الرحمن الرحيم. حضرت سیدنا ابو الاحوص رضی اللہ تعالیٰ عنہ اپنے والد کولوں روایت کردے نیں۔ انہاں دے والد فرماندے نیں، قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، أرأیت، تسی مینوں خبر دیو اس بارے کہ تساں ابن عم لی، میرے چاچے دے پتر نوں ویکھیا جے؟ أتیتہ أسألہ، کہ میں اوہدے کولے اپنی کوئی ضرورت لے کے جاندا سی، اوہدے کولوں کوئی چیز منگدا سی، فلا یعطینی، اوہ مینوں کوئی چیز دیندا نہیں سی، میری ضرورت نہیں پوری کردا سی۔ ولا یصلنی، اور نہ ہی میرے نال صلہ رحمی والا سلوک کردا سی۔ ثم یحتاج الی، پھر رب نے اک ایسا وی زمانہ لے کے آندا کہ میرے کولے مال و دولت، دنیاوی ساز و سامان موجود ہوندا سی تے اوہ ضرورت مند بن گیا۔ اوہ میرے کولے پھر اپنی ضرورت لے کے آیا۔ فیأتینی، جس وقت میرے کولے آیا، فیسألنی، اوہنے میرے کولوں آ کے اپنی ضرورت دے مطابق منگیا۔ تے حضرت ابو الاحوص کہندے نیں، میرے والد عرض کردے نیں، وقد حلفت ألا أعطیہ ولا أصلہ، تے یا رسول اللہ، میں قسم کھا لئی سی، نہ ایہنوں میں کجھ دینا تے نہ ہی میں وی ایہدے نال صلہ رحمی والا سلوک کرنا ہے۔ کہ جس وقت مینوں ضرورت پیش آئی ہے، اس وقت اوہنے مینوں کوئی شے نہیں دتی اور نہ ہی میرے نال صلہ رحمی کیتی ہے۔ اج اوہنوں ضرورت پیش آئی ہے، میرے کولے اوہ آیا ہے وے، آ کے اپنی ضرورت دے مطابق سوال کیتا سو، لیکن میں قسم کھا چکیا کہ نہ میں اوہنوں دینا ہے، نہ ہی میں اوہدے نال صلہ رحمی والا سلوک کرنا ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا، فأمرنی، حضرت ابو الاحوص کہندے، میرے والد کہندے، مینوں حضور علیہ الصلوٰۃ والسلام نے حکم دتا، أن آتیہ الذی ھو خیر وأکفر عن یمینی، کہ میں اوہ کم کراں جیہڑا سب نالوں بہتر ہووے۔ مطلب بہتر پھر کی ہے؟ کہ اوہدے نال صلہ رحمی والا سلوک کراں اور اوہدی ضرورت نوں پورا کراں۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ توں اپنی قسم دا کفارہ دے لے۔ توں قسم کھا چکیا سی میں ایہہ کم نہیں کرنا، تے بندے کولوں اوہ کم پھر ہو جاوے تے اوہدی قسم ٹٹ جاندی ہے۔ تے قسم دا ہوندا ہے کفارہ۔ کفارہ کی ہے؟ 10 مسکیناں نوں کھانا کھلانا۔ اگر مسکین نہیں ہین یا بندے مسکین مل جاندے نیں، ایہدے کول مالی طاقت کوئی نہیں کھانا کھلانے دی۔ شرعی غلام آزاد کرنے والا زمانہ نہیں رہیا، کیونکہ شرعی غلام ہین کوئی نہیں۔ ایہہ بندہ پھر 3 دن دے روزے رکھے گا۔ جس نے قسم اپنی توڑ دتی ہے، اوہ 3 دن دے روزے رکھدا وے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دا مطلب سی کہ صلہ رحمی اتنا اہم معاملہ ہے کہ توں اوہنوں پورا کر تے اپنی قسم توڑ دے، اور قسم توڑن دا پھر کفارہ جیہڑا شریعت نے مقرر کیتا، توں اوہ دے دے۔ لیکن توں اس چیز تے پابند نہ بن کہ میرے نال اوہنے سلوک اچھا نہیں کیتا تے میں وی اوہدے نال اچھا نہیں کرنا۔ اوہدا معاملہ اوہدے نال اے، لیکن تیرا معاملہ تیرے اپنے اعمال دے نال بہتری واسطے وے۔ اس واسطے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، حضرت ابو الاحوص کہندے نیں، میرے والد نوں فرمایا کہ توں اوہدے نال اوہ سلوک کر جیہڑا تیرے واسطے بہتر ہووے۔ بہتر توں مراد آخرت دے اندر۔ لہٰذا توں اپنی قسم توڑ دے اور ایہدے نال صلہ رحمی والا سلوک کر اور ایہدی ضرورت نوں پورا کر۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نیں کہ اک شخص بارگاہ رسالت وچ آ کے عرض کردا ہے، یا رسول اللہ، میرے کچھ ایسے رشتہ دار ہن نیں کہ میں انہاں نال اپنا تعلق جوڑنا چاہنا، لیکن اوہ میرے نال اپنے تعلقات توڑدے نیں، اوہ صلہ رحمی دا سلوک نہیں کرنا چاہندے۔ میں انہاں نال حسن سلوک کرنا، اوہ بدلے چ میرے نال بدسلوکی کردے نیں۔ میں انہاں دے نال حوصلے، تحمل اور بردباری دے نال پیش آونا واں، لیکن اوہ میرے نال سختی اور نادانی دے انداز وچ پیش آندے نیں۔ سن کے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لئن کنت کما قلت فکأنما تسفحم المل ولا یزال معک من اللہ ظہیر علیہم ما دمت علی ذلک۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے دسن والے شخص، اگر گل انج ہی ہے جویں توں کہنا پیا، تے گویا توں انہاں دے منہ چ گرم راکھ، جنوں پنجابی چ کہندے آں سواہ، کہ توں تتی سواہ جیہڑی ہے اوہدے منہ چ پا رہیا ویں۔ اور لہٰذا توں اس گل دی فکر نہ کر کہ انہاں دے مقابلے چ تیرے نال کی ہوئے گا، بلکہ توں ایہہ سوچ کہ توں جس وقت ایہہ کم کریں گا تے تیری پشت تے ہمیشہ اک اللہ تبارک و تعالیٰ دی طرفوں مددگار فرشتہ مقرر ہوئے گا، جدن تک توں اس بندے نال جیہڑا تیرے نال چنگا سلوک نہیں کردا، لیکن توں اوہدے نال چنگا سلوک کرنا پیا، جیہڑا تیرے نال تعلق توڑدا پیا، لیکن توں فیر وی تعلق جوڑنا پیا، جدن تک توں ایہہ کم کردا رہیں گا، تیرے نال اللہ تبارک و تعالیٰ دی طرفوں اس بندے دے نال ایہہ عمل کرن دی وجہ تیں اک مددگار فرشتہ مقرر رہے گا، جیہڑے تیرے ہر معاملے وچ مدد فرمائے گا۔ مطلب نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے دسن دا ایہہ سی کہ تیرے نال مددگار فرشتہ کیوں آونا ہے کہ توں جس ویلے چنگا سلوک کرنا پیا، صلہ رحمی کرنا پیا، تعلقات جوڑنا پیا، توڑدا نہیں پیا، تحمل اور بردباری اور حوصلے دے نال انہاں نال پیش آونا ویں، برداشت کرنا ویں انہاں دے معاملات نوں، تے توں جس وقت گرم راکھ انہاں دے منہ چ کس طرح ڈال رہیا ویں؟ گرم راکھ اس طرح ہے کہ اگلے ضرور الگ ہو کے سوچن گے کہ اسیں تے ایہدے نال چنگا سلوک نہیں کر رہے، اسیں تے صلہ رحمی نہیں کر رہے، تعلقات توڑ رہے ہاں، لیکن فیر وی ساڈے نال جوڑ رہیا وے، تے شرمندہ اوہ اپنے آپ نوں خود کرن گے۔ جس وقت توں نیک سلوک کردا رہیں گا تے اللہ تبارک و تعالیٰ دی طرفوں تیرے نال اک مددگار فرشتہ برقرار رہے گا، جیہڑے تیرے ہر معاملے وچ اللہ دے فضل و کرم دے نال مدد کرے گا، تیرا دفاع کرے گا۔ اور اک دوسری حدیث پاک وچ آندا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے، واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ اللہ تبارک و تعالیٰ اتنی دیر تک بندے دی مدد کردا رہندا ہے، جتنی دیر تک بندہ اپنے مسلمان بھرا دی مدد کردا رہوے۔ مطلب صلہ رحمی نوں نہ توڑے، مدد اور نصرت اور انہاں دیاں ضروریات دا خیال رکھدا رہوے، تے اللہ تبارک و تعالیٰ وی اس بندے دی مدد فرماندا وے۔ اور دیکھ لو کہ اج ساڈا معاشرے چ حال کی ہو گیا ہے کہ اسیں حسد دی بنیاد تے اپنے بھرا دی مدد نہیں کردے، نتیجے وچ فیر اللہ تبارک و تعالیٰ دی مدد وی نہیں اتردی۔ تے فیر انجام کار سانوں ایہہ ملدا ہے کہ بھائی تے گھاٹے چ ہوندا ہے تے اساں وی گھاٹے چ چلے جانے ہاں۔ اللہ تبارک و تعالیٰ ایسے دوہرے خسارے توں سانوں بچا کے رکھے اور صلہ رحمی دے نال نال خدمت خلق دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔